رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ تعالیٰ کی خصوصی توفیق ہے تقویٰ سورہ دخان آیت نمبر 43 کے 50 تک تلاوت کی ہے۔ اللہ کریم نے یہ آیات کریمہ کے اندر جہنمی لوگوں جڑا عذاب دینا ہے اس عذاب کا تذکرہ فرمایا۔ مختلف قسم دے جہنمی لوگوں اللہ کریم نے جہنم کے اندر عذاب دینے ہیں جنہاں عذاب دے وچوں ایک عذاب کہ کھاون واسطے انہاں نوں زقوم دا درخت دیتا ویسی زقوم دی مثال دنیا کے اندر نہیں ملتی۔ بعض علماء نے تھور دا ایک پودا ہے اس نو آکھا ہے کہ یہ زقوم ہے۔ اصل زقوم سارے اندے اتے کنڈے ہو سے انتہائی کڑوا ہو سی جڑے میرے بندے کھاسے تو وہ اندر بن کے یا پہلے کولو بھی پگھلے ہوئے تانبے دی طرح شدید قسم کا گرم ہو سی۔ اگر کسی بندے دے پیٹ دے اندر ویسی بھی صحیح تجی میں ہانڈی کھول دی ہے گرم پانی کھول دا ہے اس دے اندر دے وچ میں کھول سی اور اللہ کریم دی طرفوں اعلان ہو سی انہاں جہنمیاں نوں پکڑ کے انہاں کافراں نوں پکڑ کے جہنم دے تلویں طبقے دے اندر سٹو اور انہاں دے سروں دے اوتے انتہائی گرم کھولدا ہویا پانی ڈالو یا سروں تے ڈالو یا انہاں دے منہ میں اتاں پڑ کے تے منہ دے اندر انتہائی گرم قسم کا پانی ڈالو تے اللہ کریم کی طرف آکھا ویسی ہن چکھ مزے دنیا دے اندر تو دنیا دی لالائی دے اندر تو بڑا عزت والا بنتا ہے بڑا بلکیرا بنتا ہونا ہے چکھ مزے اپنے دنیا والے اعمال دے ایک دنیا والے اعمال دی سزا ملتی ہے۔
تعالیٰ کریم نے ان آیات کریمہ کے اندر اسی چیز کا ذکر فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان شجرۃ الزقوم بے شک زقوم کا درخت طعام الاثیم گناہگار بندہ کا کھانا ہونا ہے گناہگار کو مراد کافر بندے مشرک بندے جنہوں نے دنیا کے اندر اللہ کی ذات کے نام شریک بنایا اللہ کی ذات کا کفر کیتا جن کی امت اللہ کریم نے انہوں نے کھاون واسطے زقوم نے بنائے کل محل مثل پگھلے ہوئے تانبے دے جویں تانبے نو پگھلایا بنے اس طرح کا وہ درخت بنائے یا بعض علماء نے قول کا معنی کیتا جویں ایک تیل دا ڈرم ہوئے تے کھڑا ہوئے کافی نیڑا گزر بنے اس دے تلے دے اتے جڑی تل چھٹ بچی ہوئی ہوندی ہے او کسی کام دی نہیں ہوندی اسی طریقے نال او جہنمیاں دے کھانا بنائے یغلی فی البطون تے جہنمی بندے جڑے میرے کھاسے او پیٹ دے اندر ویسی یغلی جوش مرسی فی البطون پیٹ کے اندر ابرسی جوش مرسی کغلی الحمیم جویں کہ گرم پانی جوش مارتا ہے تے کھولتا ہے اب دے ہوتے بھا دے ہوتے بندہ کسی برتن دے اندر پانی رکھے تے اس پانی نو ابلایا بنے گرم کیتا بنے او جوش ماردا ہے ابلدا ہے ایویں جہنمی دے پیٹ دے اندر جڑے میرے زقوم ویسی وہ ایویں درا کھوسی تے جوش مارسی ایویں پانی برتن دے اندر جوش ماردا ہے اللہ کریم کی طرفوں اعلان ہوسی خذوه پکڑینو اسنو فاعلوه تے کسیٹ کے دھکے دے کے سٹو اس بندے کو الى سواء الجحیم جہنم دے درمیان دے اندر اے بھی جہنم دے اندر انہوں کھاون واسطے ملسی ایک ہی سائٹ دے اسی بدگرے میرے کھا کے سیاں اندر بھی جوش مارن لگ ویسی اللہ کریم فرمسی فرشتیاں انہوں دھکے دے لے کے جہنم دے درمیان دے اندر سڑ دیو تاکہ ایک گلدے سڑ دے رہ بنیاں ثم صفوا پھر سٹو فوق رأسه اس دے سر دے اتوں من عذاب الحمیم جہنم دا کھولدا ہویا پانی دا عذاب چنگا پانی نو گرم کیتا ویسی انتہائی کھولا ڈر ویسی اللہ کریم نے فرشتہ نو فرمایا ہے انہاں بندہ دے سر دے اوتے گرم پانی سٹو تاکہ انہاں
پتہ چلے کہ جہنم دا پانی بھی کتنا گرم ہے وقت کریم دی طرفوں اعلان سی چڑے ویلے فرشتے انہاں نوں سزائیں دے کھڑے ہو سے فرشتے پانی سٹن دے پے ہو سے انہاں دے اوتے فرشتے اکثر نوکر چک تو مزے ہن مزے کیا انکا انت العزیز الکریم بے شک تو ہی تو دنیا دے اندر عزیز والا عزت والا ہوتا ہے دنیا دے اعتبار دے نال الکریم بڑا ہی مکرم ہوتا ہے دنیا دے اندر دنیاوی لحاظ دے نال لوگ تیرے سلام کرتے ہوتے ہیں لوگ تینوں آ کے جھک کے ملتے ہوتے ہیں دنیا دے اندر تبڑا عزت والا بڑھتا ہونا ہے دنیاوی اعتبار دے نال دنیا دے اندر تیرے اللہ دے دین دی طرف توجہ نہیں کی اللہ دے قرآن دی طرف توجہ نہیں کی اللہ دی توحید دی طرف توجہ نہیں کی اللہ دے پاک پیغمبر دی سنت دی طرف توجہ نہیں کی دنیاوی اعتبار دے نال دنیا دے اندر تیریاں بڑیاں عزتاں ہوندیاں لیکن دین دی طرف توجہ نہیں کی لوکا آج مسے چک تیرا دنیا دے اندر اگر میں آقا بنیا کہ اگر اللہ دیا نافرمانیاں کرے سو اللہ دی ذات دے نال شریک کرے سو وقتی قیامت دے اللہ کریم تو انو عذاب دیسی تیرے ویلے دنیا دے اندر تیرے سامنے اللہ دے عذاب دے تذکرے ہوتے ہیں وقتوں کے کرنا ہونا ہے اس ٹائم تو شک رہنا ہے اس ٹائم آئے یہ جہان ہے تیر لجان کے دکھائے کیویں عذاب و سر اسدی کیوں سو کیویں دنیا دے اندر میں نو اسنا مل گئی کیویں آخرت دے اندر بھی میں نو اسنا مل سیا کیویں آخرت دے اندر بھی میرے واسطے مسے ہو سیا دنیا دے اندر میرے عذاب دے نال تو عذاب کرے دونا ہے انہا بے شک اے جہنم دا ما کنتم بھی تمترون اے او عذاب جس دے نال دنیا دے اندر تساں شک کردے ہوندے آوے تانوں پڑھ کے سنایا اللہ دی رات نال شریک کرے سو اللہ کریم دے احکامات کی مخالفت کرے سو اللہ کریم دے عذاب دے کول بچ نہیں سکدے اللہ دا عذاب تانوں سی دنیا دے اندر تساں دے ہوندے آوے ایویں گالیاں بس میرے عذاب نو آوے کرے دے ہوندے میرے عذاب دے بارے شک کرن دے ہوندے آوے انہا جس عذاب دے بارے تساں شک کرن دے ہوندے آوے اور ایہی عذاب جڑا تانوں کیتا پیا ہے اج اس عذاب دے مسے تساں چکدے رہو تو دنیا کے اندر تو ہم نے ثابت ہونا ہے لیکن دنیا کے اندر تو اس پاسے توجہ کوئی نہیں آج وہ ساری حقیقت والے سامنے کھل گئی ہے آج بچے کو اس عذاب دے مزے اللہ کریم نے مزید جہنم دے اندر شریک کر دینا ہے اللہ کریم سارے مسلمانوں جہنم دے عذاب کو محفوظ کرنا ہے